وہ وہابیو تانوں مبارک ہوے تہاڈا پیر خیاماں والا تہاڈا پیر شرما والا تہاڈا پیر غیرتاں والا لوکاں پیرو بنائے نے جڑے بیبییاں کولوں مٹھیاں بھراندے نے لوکاں پیرو بنائے نے جڑے بندیاں نوں تھپڑ ماردے نے بیبییاں نال بغل گیرو جاندے نے او لوکاں پیرو بنائے نے جنہاں دی آستانیاں تے بیبییاں جا کے نوراتے پیاں کٹدیاں نے میں نہیں ماندا انہاں نوں پیر میں نہیں ماندا انہاں نوں ولی خلی ولی اے کتھوں دے ولی نے جنہاں دے کول جا کے پرائیاں عورتاں بہ جان اے کادے پیر نے آ تینوں پیر بخاواں پیر میرا پیر ہے حیا والا شرم والا پرم والا عزت والا شان اچھی مقام اچھا سیرت والا صورت والا جلوت والا خلوت والا ظاہر والا باطن والا او میرے پیغمبر دی ہر چیز والا ہے او میرا او پیر ہے جڑا کل صحابیاں دا پیر سی اوہی اج وہابیاں دا پیر ہے کہندے نے او تسی بے پیرے ہو تسی بے مرشدے ہو تہاڈا پیر ہی کوئی نہیں ہو تانوں کنے آکھیا ساڈا پیر کوئی نہیں ساڈا پیر بھی ہے اسی مرید بھی ہاں او کہدے مریداں جیدا بلال مرید ہے او دے اسی مریداں اسی او دے مریداں جیدا بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا چھڑیا نی کلمہ ہویا ظلم اخیر دا چھڑیا نی کلمہ ہویا ظلم اخیر دا بال دے کولیا تے خود نو لٹا لیا سونا پیر اساں مدنی بنا لیا پیر اساں مدنی بنا اساں دل وچ اساں 3 4 5 6 9 10 15 20 25 نہیں اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اللہ او تیرے پیر دیاں کرامتاں کادیاں نے تے تہاڈے پیر تا چن چاڑ دینے ہیں تے ساڈے بھی ہیں چن چاڑ دینے چن عجیب و غریب چن ادھر ویکھ میرے پیر دیاں کرامتاں تیناں دا کھانا سونے جابر پکایا ہے میرے پیر دا موجدہ میرے پیر دا تیناں دا کھانا سونے جابر پکایا ہے ہانڈی وچ سونے نے لب جدو پایا ہے ہانڈی وچ سونے نے لب جدو پایا ہے کھانا 1400 صحابیاں نے کھا لیا سنو پیر اساں مدنی بنا لیا پیر اساں مدنی بنا لیا اللہ اکبر جیڑا بھی کمال ویکھاں بڑا ہی پیارا ہے جیڑا بھی کمال ویکھاں بڑا ہی پیارا ہے اشارہ کیتا چن بل اللہ جیڑا بھی کمال ویکھاں بڑا ہی پیارا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار